ایہہ دوستو، پاکستان انڈیا دا مشترکہ میلہ تہانوں وکھالنے آں تے آہ جموں والا بن ہیگا، ایہدے اگلے سائیڈ دے اُتے جموں دا علاقہ، لیکن اسیں آ گئے پاکستان والے علاقے تے تہانوں وکھالنے آں میلہ بابا چاملیال تے ایہہ اسیں آ گئے میلے دے وچ، ٹھیک اے جی، ویڈیو نال تسیں جڑے رہنا۔ اچھا دوستو، میں ایس ویلے موجود ہیگا واں پاکستان تے جموں دی سرحد دے بن دے اُتے۔ میرے ایس سائیڈ تے جموں ضلع سامبا دا علاقہ اے، ایس سائیڈ دے اُتے پاکستان دا علاقہ اے، تلسی پور پنڈ ایہہ ہیگا۔ اج دی ویڈیو وچ تہانوں دساں گے کہ پاکستان تے انڈیا دا مشترکہ میلہ۔ دربار بابے دا انڈیا دی سرحد دے پار اے، میلہ لگدا اے پاکستان دے وچ۔ ایہہ وجہ کی اے، تہانوں دسنے آں۔ 1947 دی جدوں ونڈ ہوئی تے جیہڑے ایتھے بابا نذیر حسین شاہ تے اوہناں دا خاندان اے، 1947 نوں اوتھوں اجڑ کے تے پاکستان آ گیا تے نال جیہڑے گدی نشین ہیگے سن، ایہہ بابے دا خاندان، بابے نذیر صاحب دا، اوہ پاکستان آ گیا۔ اوتھے گدی نشین ہور بن گئے۔ دربار بابا شہید چاملیال دا اودھر ای رہ گیا، اوسے پنڈ چ ای۔ جموں دی سرحد دے بالکل نال ہیگا اے۔ ایس میلے دی خاص گل ایہہ وے کہ جس دن ایہہ میلہ لگدا اے، اوسے دن ای انڈیا چ میلہ لگدا اے، اوسے دن ای پاکستان چ۔ ایس لئی ایہہ دنیا، پاکستان دا واحد میلہ اے جیہڑا کہ پاکستان تے انڈیا دا مشترکہ میلہ اے۔ دور دراز دے لوک ایس میلے دے اُتے آؤندے نیں۔ ایس میلے دی خاص گل ایہہ وے کہ جیہڑی ایتھوں اک خاص قسم دی مٹی ملدی اے، جیہڑی کہ چنبل تے جلدی بیماریاں دے اُتے لان نال شفا ملدی اے۔ کہنا ہیگا اے ایتھوں دے جیہڑے گدی نشین نیں اوہناں دا۔ ایہدے چ کنی صداقت اے، اوہدا سانوں کوئی علم نہیں ہیگا، لیکن عرصہ دراز توں بزرگاں کول سندے آ رہے آں کہ جی چاملیال توں مٹی ملدی اے تے جیہڑے جلدی بیماریاں، دھدر چنبل اے، اوہدے اُتے لیپ کرو تے آرام آ جاندا اے۔ اوہ مٹی دا کوئی پیسہ نہیں لیندے، لیکن لوکی اپنی مرضی نال اوہناں نوں پیسے یا آٹا، جنس وغیرہ دے جاندے نیں۔ ایہہ بن اے سرحد، 1947 توں پہلاں کوئی بن نہیں سی ہوندا، اک ای ہوندا سی سارا کجھ، لیکن ایہہ ہن دو ملک بن چکے نیں، لہٰذا ایہہ میلہ اپنی نوعیت دا واحد اے۔ بڑی بڑی دوروں دنیا آؤندی اے۔ تہانوں پتہ اے ہن اج کل میلے تے لوکی آہستہ آہستہ گھٹ جانا شروع کر دتا اے۔ ایہہ میلہ وی ہن وقت دے نال نال گھٹ گیا اے۔ لیکن ایہہ 3 دن میلہ لگدا ہوندا سی اور کہندے نیں کہ ایتھے پورے سندھ تے بلوچستان، خیبر پختونخوا، پنجاب، کشمیر، ہر تھاں لوک آؤندے ہوندے سن۔ لو جی، ایہہ دیکھو، ایہہ بڑی خوبصورت خوشبو آ رہی اے۔ ساڈے بھرا ہوریں پتہ نہیں کی ویچدے نیں۔ بھا جی، کی ویچدے او؟ کلیجی روٹی بھا جی۔ کلیجی روٹی؟ ہاں جی۔ تے کنے دی؟ 100 دی، 50 دی، 200 دی، جس طرح کا۔ 10 دی؟ 10 دی وی تے ہے نیں۔ ایہہ کتے گھر دا دل رہنا چاہیدا۔ ہائے ہائے۔ کلیجی روٹی پکانے آں۔ بابے شہید دے میلے تے آنے ہر سال ای۔ کتھوں آؤندے او؟ سیالکوٹ۔ لو جی، ایہہ دوست ویر نیں، روزی روٹی بچیاں دی کمان آئے نیں۔ سائیکل، ایہہ موٹر سائیکل تے سارا کجھ ایہناں رکھیا اے۔ ایہہ بھانڈے دھون لئی۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ بالن کیہدے چ جے؟ اوہ کولے اوہدے چ نیں۔ ایہہ بالن شالن ایہدے چ، ہانڈی ایہدے چ تے نان پتہ نہیں کتھے رکھے نیں۔ ہیں؟ ایہہ نان ہو گئے۔ اودھروں پیسے پھڑو ساڈے بھرا کول۔ ویکھو جی، ایہہ آ رہے جی گاہک۔ ایہہ جناب دیکھو، تے آپ ای پکاندے او کہ بیبیاں پکاندیاں نیں؟ آپ وی پکا لئی دا، گھر دے وی پکا دیندے۔ تے تہانوں آؤندی اے؟ آہو۔ واہ جی واہ۔ ویہلے گزارا تے نہ ہوندا۔ کوئی 10، 20 ہزار دی دیہاڑی لگ جاندی اے؟ او نہیں، 2-4 ہزار ای، 2000 لگ جائے۔ چلو، اللہ تعالیٰ خیر۔ شکر اے مالک دا۔ مالک دا شکر ای چاہیدا۔ لو جی دوستو، ایہہ بابا چاملیال دا میلہ پاکستان والی سائیڈ تے وے تے اوتھے ایہہ کلیجی دیگچے چ پکا کے موٹر سائیکل تے پوری اک دکانداری، موٹر سائیکل تے ہوٹل، یعنی کہ تسیں سمجھ لو کہ موٹر سائیکل تے ہوٹل اے۔ تے ایہہ ویر نیں سیالکوٹ توں آئے نیں ایتھے تے ایہناں نے جناب ایہدے اُتے سارا کولے، نان، ایہہ پانی، سارا کجھ رکھیا، چلدا پھردا ہوٹل۔ ٹھیک اے جی۔ تے چلو، جو وی تہانوں ایتھوں دیاں ہور چیزاں اسیں ویکھیاں نیں، تہانوں وکھالنے آں۔ اچھا، ایہہ موٹر سائیکل اک رکشہ کھڑا اے تے ایہدی اگلی بتی ویکھیو، اگلی بتی ہیڈ لائٹ نہیں تے اوہناں نے اک انرجی سیور ایتھے لا کے تے اپنا کم پئے چلا رہے نیں۔ ایہہ دیکھو، ایہہ پوری ایہدے تے پچھلے پاسے دکان اے، لوڈر رکشہ اے تے ایہدی سیٹ سانوں نظر آئی اے، ٹینکی تے سیٹ۔ ایہہ دیکھو جناب، کیا بات اے۔ کوئی بنا سکدا؟ اگر جنہاں نے بنایا رکشہ، جیہڑی کمپنی نے، اوہ ویکھ لئے تے پٹن لگ پئے کہ ساڈے رکشیاں دے نال کردے کی نیں جا کے پاکستان چ۔ تے ایہہ اوہ بارڈر دا بنھ ہیگا جیہدے اک سائیڈ تے تھوڑی دور جا کے جموں دا علاقہ، ضلع سامبا سٹارٹ ہو جاندا اے، جدھر بابے چاملیال والے دا دربار اے۔ تے ایہہ پنڈ تلسی پور تے ایہہ اس سائیڈ تے لگا اے میلہ۔ تے اج میلے دا دوسرا دن اے، اس لئی رش تھوڑا گھٹ ہیگا اے۔ چلو تسلی کر کے پھر پیے بوتل پی کے۔ آ بھائی جان، شیزان دی بوتل پیے بھائی جان، بوتل 30 روپے دی۔ ایہو گڈی، ایہو ٹیمپو جیہڑے ہر میلہ منڈی میچ تے جاندے نیں، جتھے وی جاندے نیں، اپنے ناں دے جھنڈے گڈ کے آندے نیں۔